अस्सलाम वालेकुम। इस्लामिक स्कॉलर्स के नाजरीन को खुश आमदीद। उम्मीद करता हूँ आप सब खैरियत से होंगे। मालिक बिन औफ रज़ी अल्लाह ताला अन्हु नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के मुतालिक क्या फरमाया करते थे, आए सुनते हैं। अनस बिन मालिक कहते हैं मा शममत मिस्कन कत्तो वला इतरन वफी रिवायतिन अंबरन काना अतयब मिन अरक रसूलुल्लाह। फरमाया मैं 10 साल रसूलुल्लाह दी खिदमत की थी, जदों भी हुजूर दा पसीना सूंघिया ते ना यो जे मैं कोई कस्तूरी सूंघी, ना कोई इतर सूंघिया, ना अंबर सूंघिया, ना कायनात की कोई होर शै सूंघी खुशबू वाली जेड़ी हुजूर दे पसीने नालों वध के खुशबूदार। जोर लाओ भाई, जोर लाओ शेरो, जोर लाओ। हाँ जी जोर लाओ, हाथ है में चुक के हाथ लाओ, चुक के जोर लाओ। हाथ है किदे वास्ते संभाल के रखो, ऊंचा चुको हाथ मारे। ऐथे चुक के ऐसा दर्द उठा। और एक ही मसला है, मौलवी खादिम रोटी कहां से खाते? ये भी कोई मसला है जो मौलवी खादिम रोटी कहां से खाता है? पाकिस्तान का सबसे बड़ा मसला इस वक्त ये है कि मौलवी खादिम रोटी कहां से खाता है। ये है जी सवाल कि मौलवी खादिम को पैसे कौन देता है? मैं कहा जलिया कौन देता है, देने को मुंह चाहिए। मौलवी खादिम को पैसे कौन देता? ये मसला है। पैसे दे साढ़े पीर बैठे, हाँ 21 करोड़ तो जनाब इन्हां दी एक जेब विच मौजूद है। पीर बैठे इन्हां को खरब है, उन्हां को 2 खरब है, इन्हां को 4 खरब है। इधर जेडे बैठे ने इन्हां कोल इतने दौलत का हिसाब ही कोई नहीं। ए मैं किते दलील देण लगा, मतलब तुसां में गल खराब करो। इकबाल कहंदा हर इश्क मुस्तफा सामाने उस बहरो बरदर गोशाए दामाने उस। इकबाल कहंदा जिदे कोल इश्क रसूल होवे ना, पूरी दुनिया नहीं दोवें जहानां दी नेमतां ओदी जेब विच मौजूद होंदियां। ये भी कोई सवाल है कि मौलवी खादिम को पैसे कौन देता है? ये पाकिस्तान का मसला है सबसे बड़ा कि मौलवी खादिम रोटी कहां से खाता है। कौन देता है, देने को मुंह चाहिए। देने वाला है सच्चा, लब वाह है, आंखें बंद है, फैली हैं झोलियां। कितने मजे की भीख तेरे पाक दर की है। वाह क्या जूदो करम है शाहे बता तेरा, नहीं सुनता ही नहीं मांगने वाला तेरा। करीम ऐसा मिला जिसके भरे खजाने खुले हैं हाथ। ऐ मुफलिसो बताओ फिर तुम्हारा दिल क्यों इस्तिराब में है। आला हजरत बरेलवी कहते हैं सानू जेड़े महबूब मिले उन्हां दे भरे खजाने ते खुले हाथ, और वो देते कितना है। मालिक बिन औफ कबीला आवाज़न दे सरदार नु जदों रसूलुल्लाह ने माल दिता ना, तो उन्होंने कहा मा इन रहे तो वला समय तो बेवाहिदिन फिन्ना से कुल्ले कमिसले मुहम्मदिन औफा व आता लिल जजील ले मुजतदिन व मता तशा युखबिरु का अम्मा फी गदिन। फरमाया ओए मैं ना हुजूर जे कोई सुनिया ना हुजूर जे कोई देखा। रसूलुल्लाह जदों देंदे ना ते उन्हां दे देण तो बाद फिर जिंदगी मोहताजी दी कोई रमत भी नहीं बाकी रह जाती। तू आया ना दर दे क्यों बदनसीबा, मैंने पूछना भी कितनी रोटियां दी, मैं तेनू कहता तू आया ना दर दे क्यों बदनसीबा। ओए हजारा रंगा विच रंगे दे मोहम्मद। जोर ला के, जोर ला के बैठ के भाई, बैठ के बैठ।
لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. جنہاں کول ارباں روپے انہاں دے پیسے دا کوئی فکر نہیں. ہن میں تے دلیل دین لگا میرے پیسے دا فکر کیوں پیا. آلہ حضرت بریلوی کہندے نے میں جدوں در رسول تے گیا نا تے میرے نال جڑے غلام سن جدوں واپس آئے نا تو میں نے کہا کیوں تاجدارو خواب میں دیکھی کبھی یہ چیز جو آج جھولیوں میں گدایا نے در کی ہے. انہاں بادشاہاں نوں کدی خواب وچ بھی وہ چیز نہ ملی جڑی میرے کو وچ ملی. میں اس واسطے کہتے ہیں تفتیش کرو. اعلیٰ حضرت کہتے ہیں اوئے کیوں تاجدارو خواب میں دیکھی کبھی یہ چیز جو آج جھولیوں میں گدایا نے در کی ہے. پوری دنیا دے ٹرمپ دے اثاثیاں دا مسئلہ نہیں, نواز شریف دے اثاثیاں دا مسئلہ نہیں, زرداری ڈاکو دا کوئی مسئلہ نہیں, عمران دا جناب سینکڑوں کنالاں وچ محل لے میں تے ایک کمرے چ رہنا جس کمرے چ 2 چارپائیاں. کیوں جی میں واقعی میرے کو اتنا کچھ نہیں. یہ کہتے ہیں مولی خادم کو دیتا کون ہے. میں کہا اصل گل اے وے, اصل گل اے وے کیونکہ خواب میں نہ کدی وہ چیزاں نہیں ویکھیاں جڑیاں سانو ملیاں, اس واسطے پریشان ہیں. دوسرا میں دے اعلیٰ حضرت کو نا تھوڑا جا معذرت دے نال شعر تصرف کر کے اعلیٰ حضرت فرماتے ہیں قیامت والے دن نا بعض لوگوں جنت پتہ ہے نا جنت جڑی اللہ نے بنائی حضور فرماتے ہیں کسی دے دل تے بھی کدی نہیں گزریا کہ جنت اللہ نے کیوں جی بنائی. بندہ نا خیال بندہ کتنے تک خیال سوچتا رہندا. حضور فرماتے ہیں اتنا خیال بھی آج تک نہیں گیا جنت اللہ نے کیوں جی نعمتاں پیدا کی. پھر جنت دیاں نعمتاں پھر جنت جناب ہو جگہ. بعض لوگ قیامت والے دن کہیں گے فقیر تو اس قابل نہیں تھا اتنی بڑی جنت ملی ہے. اعلیٰ حضرت فرماتے ہیں اتنا عجب بلندی ہے جنت میں کس لیے دیکھا نہیں کہ یہ بھیک کس اونچے در کی ہے. اعلیٰ حضرت فرماتے ہیں چلیا تو تعجب نہ کر تیری پوتھی نو نہیں ملی تینوں پتہ نہیں ہے بھیک آئی کدھروں. صاحب زیادہ والا شان حضرت قبلہ پیر صاحب کرم صاحب فرما رہے ہیں کہ زیادی کسی نے بڑھ بڑھ کی تھی نا ایسی تو آنو مینار پاکستان سونے نال تول دیا. تسی بڑے تسی نہیں تولنا تسی ہاتھ چکو نے کم از کم چلے ہو اتنی بڑی گل تے نکل جا ہاتھ پورا ہاتھ انج کر کے چاہو. کیوں کیوں تاجدارو خواب میں دیکھی کبھی یہ چیز اور اے گل ہن اے گل تے بڑی پریشان کر جاڑی پوری دنیا نوں. کیوں تاجدارو خواب میں دیکھی کبھی یہ چیز کیوں جی اس واسطے ساڈے نال چھیڑ چھاڑ نہ کرو. تانوں پتہ ہے گل یہ نہیں ہوندی, گل یہ ہوندی کہ میں کتا کنا دا. گل کتے دی نہیں ہوندی, گل ہوندی مالکاں دی. میں کتا پاک رسول اللہ دا. میں جنہاں دے کتیاں دا مقابلہ کوئی نہ کر سکے وہ میرے آقا جس خاک کو تے چلے اس خاک دا کون مقابلہ کر سکے. دیکھ لو یار پوری دنیا دے پریشانی میری بن گئی. ویل چیئر پہ بیٹھا بندہ 2-4 فٹ تو پانی نہیں ناپ سکتا. میں ساری رات ایک دن پیاسا سنتا رہا. میں آ کے میں ہوں کنوں جواں گا مینوں پانی دیو. میں سویرے اذان پڑھ گیا خدا نے بندے میں پیاسا مر گیا مینوں پانی تو دیو. کہ جی پہلے دسنا سی. میں کہا میں تو بے آرام ایسی سی تھانوں کیوں کرنا. میں پانی نہیں پی سکتا. 2 فٹ 4 فٹ دور پہ سی میں نہیں نپ سکیا پانی. جڑا پانی 2 فٹ تو دوروں نہیں نہ سکتا وہ پیسے کا کہڑا حساب شروع ہو گیا. پیڑا اور پھکیاں اور پیڑا اور پھکیاں اور اصل گل یہ کہ ختم نبوت تے اتنا بڑا پیرا کیوں ہویا. پترو یہ پیرا تے ہر سیکنڈ ہونا ہے, ہاں ہر لمحے ہونا ہے, بازاراں وچ بھی ہونا ہے,
گلیاں وچ بھی ہونا ہے. ہن انشاءاللہ پیر طریقت پیر قاضی محمود صاحب MNA جت کے بچو اس حالت میں جب اسمبلی داخل ہون گے نا تینا اور پہلے داخل ہوتے ہیں کچھ نہیں کرنا. سب تو پہلے نہ کھڑے ہو کے کہنا تاجدار ختم نبوت فنڈیو توجہ بھائی توجہ فنڈیو تانوں یہ نعرہ نہیں سمجھا ہن تے نعرہ تواڈے سر تے بجنا ہے ہر ایوان وچ بجنا ہے ہر دفتر وچ بجنا ہے تاجدار ختم نبوت. پچھلے سال نہ مینوں توجہ پچھلے سال 4 جنوری نو مینوں لاہور ایئرپورٹ تو گرفتار کیتا نا جب مینوں پتہ چل کے اسی جاپا کراچی آ رہے سی جہاز دے اندر سول وردیاں چلے گئے انہاں کہا وہی ہے میں سمجھ گیا بھئی آ گیا گرفتار کرنے واسطے. میں انہاں نوں محسوس بھی نہیں ہونے دیتا میں تسی مینوں گرفتار کرن لگے. میں اپنا چہرہ مزید کھڑا لیا کہ اے نہ سمجھن کہ محمد عربی دا غلام گرفتاری واسطے چو چو کر رہا. میں نوں پتہ سی دائیں بائیں وہی کھڑے میں نہ مڑیا نہ مذاق شروع کر دی. میں کہا سناؤ لاہور کے حالات کے وجہ فلان فلان. وہ باہر آئے نا تو انہوں نے مینوں گھیرا جدوں پایا نا کہ ڈرائیور بھی آ گیا تے 2 بندے میرے نال جڑے جہاز سن چکن والے تے نال ڈرائیور آ گیا باہر جدوں نکلے چوتھا میں اسی تے جو نعرہ لایا ہی کوئی نہیں نا اسی 4 بندیاں نے مل کے جدوں لبیک دا اوتھے نعرہ لایا نا تے پورا لاہور ایئرپورٹ انج ہلیا دفتر چھوڑ کے باہر آ گئے. پولیس باہر آ گئی انہاں کہا کی ہویا میں کہا محمد عربی دے شیر آئے اور کی ہویا جناب اینج کر کے نعرہ لبیک دا لاؤ لبیک یا رسول اللہ لبیک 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 یا آپ نے اندر دم خم پیدا کر. میں نے پچھلے سال بلکسر چکوال روک دیتا ہوں موٹر وے تو میں اترے تو پولیس آ گئی گڈیاں آ گئی آگے لگ گئی پیچھے لگ گئی سینکڑوں پولیس والے سن. میں انہیں پولیس والے نا چپل ماری دور کھڑے ہو کے نا مولویاں کی پکھنڈ بازی بنائی ہوئی. میں اپنے ڈرائیور نو کیا پہلے ہن خاموشی نہیں اختیار باہر نکل کے ذرا لبیک کا نعرہ لا تے میں بھی دروازہ کھول کے لتاں باہر کڈیاں. میرے ڈرائیور نے کلیا نعرہ لایا نا لبیک کا تے سینکڑوں پولیس والے نس گئے سن گڈیاں چھوڑ کے. ہاں اپنے اندر کوئی دم خم پیدا کرو. اے اعلیٰ حضرت نہیں فرمایا شور تکبیر سے تھر تھراتی زمین. اے رسم اسلام وچ ہے ہی کوئی نہیں. جنہ رسمن منیا وہ ویکھ کے بھی منافق رہے 5 ٹائم حضور کے پیچھے نماز پڑھ کے بھی منافق رہے. ایک میری گل یاد رکھنا تے رسم چلدی کوئی نہ نے ایتھوں ویکھیا جاندا میرا غلام میرے نال پیار کیویں کردا. جس نو اجے بھی سمجھ نہیں نہ آیا مسئلہ ختم نبوت تو رب کو پھر جانے رب جانے وہ حبیب جانے. ساڈا اتنا ہی کام سی فیض آباد چوک وچ بیٹھ کے کتا وہ نہیں ہوندا مالک کتا تاں ہی رکھتے اوکھا ویڑا آوے تے کتا باہر نکل کے دشمن دا مقابلہ کرے. ہاں اے نہیں سی کہ اسی اندر وڑ گئے لاہور مولی خادم بیمار سی تے میں جناب چرپائی بچھا کے بیٹھ گیا. کتا اے ہی سی وفادار کتا اے ہی سی. جدو ختم نبوت تے حملہ ہویا تے لاہور چل کے فیض آباد جا بیٹھیا. ہاں جی پھر اے سید بھی آ گئے اے سید بھی آ گئے اے بھی آ گئے اے بھی آ گئے اے علامہ نعیم بھی آ گئے سارے حضور کے غلام آ گئے. کتا وہ نہیں ہوتا مالک تے حملہ ہوئے تے چڑھے پوچھڑ پا کے اندر جا وڑے یا یورپ میں نس جائے میں دورے تے جانا ہے. کتا ہوتا ٹھنڈی آواز چل رہی ہوئے کیوں جی ساڑھے خلاف گل کرن تو پہلے کوئی 1000 باری سوچے. ہاں اسی اپنے پیو واسطے نہیں سی گئے
اسی محمد عربی دی ختم نبوت واسطے گئے سی. توجہ, میں معذرت خواہ نا حضرت جی دین پڑھے ہی کوئی نہیں, واللہ میں معذرت خواہ نا دین پڑھے ہی کوئی نہیں. جب حضور آ گئے پھر کل مک گئی. کیوں بھائی حاجی والے ہو, منتظمین ہو, ہاں سارے جٹ جتنے آئے ہو تو لکھا مبارکہ ہوں. میں معذرت خواہ نا دین نہیں پڑھیا, واللہ نہیں پڑھیا. میدان خندق کے معاہدہ لکھے جا چکے سی, معاہدہ کہ تیسرا ایسا کھجورا تسی لے جانا, معاہدہ معاصرہ چک لو. حضور سعد بن معاذ آ گئے, ایتھے رکھے اکھل کٹی ہوئی سی سعد بن معاذ دی, خون بہ رہے سی. ہاں جی, سعد بن معاذ آ گئے, عرض کی تھی حضور ایک کی ہویا؟ فرمایا میں نے معاہدہ لکھوایا ہے مدینہ پاک کی تیسرا ایسا کھجور یہ لے جائے تو محاصرہ 25,000 کا لشکر یہ محاصرہ اٹھا لے. ٹھنڈی آواز چل رہی ہے, میرے غلاموں تم نے پیٹ پر پتھر باندھا ہوا ہے. سعد بن معاذ کی رگ اکھل کٹ گئی, ایدے نال ہی آپ کی شہادت بھی ہوئی سعد بن معاذ دی. عرض کی تھی حضور اگر حکم ہے نا تو پھر تے گل کوئی نہیں, اگر مشورہ ہے تو میں گل کراں. میں کرو, سنا مسلمان ہے, یہ ہے اسلام. هنالك ابتلي المؤمنون وزلزلوا زلزالا شديدا. خندق کے بارے اللہ تعالیٰ نے قرآن مجید میں فرمایا میرے حبیب اسی تو تواڈے غلاماں نوں نچوڑ کے رکھ دتا سی اس نے. یہ نہیں کہ صحابہ حضور ادیاں کھجوراں دے دیو ساری جان چھڑاؤ, پیٹ تے پتھر بدے ہوئے, کتنے دن ہو گئے نیند بھی نہیں کی, ٹھنڈی آواز چل رہی. ایک صحابی کول بھی گرم کپڑا کوئی نہیں سی, اے بند بات صحابہ نے بدے ہوئے سی, ٹھنڈی آواز چل رہی سی. سعد بن معاذ آئے ذرا سنو, میں اس اسلام کی باتیں کرتا ہوں. کیوں جی 20 کروڑ مسلمان ہو من فیض آباد ختم نبوت واسطے اسی پیرا دے کے آئیے تے پھر اسی دہشت کرتا. دہشت کرتے ہو سمجھے نا ختم نبوت تے حملہ کیا. کیوں جی مفرور تے او سمجھے نا ختم نبوت تے حملہ کیتا. روٹی انہاں دی پوچھو جنہ ختم نبوت تے حملہ کیتا. انہاں دے بارے تفتیش کرو جنہ 12,000 شیل ساڈے تے گرائے. انہاں دے بارے گل کرو جنہ 8 لاشاں سی موڈے تے چاہیاں. اے بچہ کھڑا ہے جبڑا ٹوٹ گیا, ایدا کون ذمہ دار ہے؟ منڈے دیاں لتاں کٹیاں گئیاں, نک کٹے گئے, نٹ ڈورے ہو گئے, کاند ٹوٹ گئے. اے پوچھو ختم نبوت کے نام لینے پر تم نے یہ ظلم کیا بجائے اس کے کہ تم ہمیں شاباش دیتے کہ واہ جنے واہ اسی لاؤ تھے ریڈ زون وچ بیٹھے ہاں, نبی دی ختم نبوت تے پیرا نہ دے سکے اور تسی لاہوروں آ کے ختم نبوت تے پیرا دے گئے ہو. واہ جنے واہ تانوں لکھاں سلام ہون بجائے اس کے کہ تسی ساڈی حوصلہ افزائی کرو. کفر نو خوش کرنا چاہتے ہو کہ دہشت گردن اے بددیانتن ادا حساب تانوں دنیا تے بھی دینا ہے, قبر وچ بھی دینا ہے, کل حشر وچ بھی دینا ہے. توجہ, اگر یہ دہشت گردی ہے نا تو یہ دہشت گردی ہر لمحے ہوگی, سرے بازار ہوگی, اور انشاءاللہ مولی خادم کے لیے وقت آیا تو سرے دار بھی ہوگی. تم کیا سمجھتے ہو کہ تمہاری ان باتوں سے ہم پیچھے ہم نے تو بہت سامنے دیکھی آئی نہیں فیض آباد. ہاں بالکل, کیوں جی میں تو کیسی آج آخری جان ٹوٹ جائے گی ایڈی وڈی بیماری پڑو. ہاں جی, نہ دن آرام نہ رات آرام. ہاں جی, کمر دا درد 5 منٹ بندے نو نہیں سہن دیندا, لیکن میں کبھی محسوس بھی نہیں ہونا. میرے چہرے تو تسی محسوس کر رہے ہو میری کمر وچ درد. ہاں جی, 9 سال ہو گئے میں کبھی محسوس نہیں ہونے دیتا میری کمر وچ درد. گل وچ اے ہو رہے میں اس کو بعد میں درد کا کدی احساس ہی نہیں ہوا. میں گل کردا نہیں لیکن آج میں کرن لگا. میں گڈی چ بیٹھ گیا, ایک سید صاحب آئے, اجے غازی ممتاز کی تاریخ شروع کی تھی اس ویلے آئے سید. وہ کہنے لگے میں رسول اللہ کا ایک پیغام لے کے آیا. میں اینڈار کے پیچھے بیٹھ گیا. میں کہا جناب یہ تو کتے کول تے یہ گل کوئی نہیں ہو سکتی, تسی سید ہو دسو. کہنے لگے رسول اللہ کا فرمان سن. حضور نے فرمایا اس کو جا کر کہہ دینا اس مشن سے پیچھے نہ ہٹے ورنہ اس کا بہت بڑا نقصان ہو جائے گا. وہ سید صاحب کہنے لگے کہ میں نے حضور کی بارگاہ میں عرض کی حضور وہ تو ویل چیئر پر ہے. کہا مجھے پتا ہے وہ ویل چیئر پر ہے, ہماری مرضی سے ہم نے اس کو بٹھایا ہوا ہے. بس پھر بیماریاں کدھر گئی ہیں, درد اے وچ گل ہو رہی. ہن سمجھ آئی کیوں مولی خادم ویل چیئر تے لگا پھر. ہاں یہ گلا سی کرتے نہیں لیکن گل ایویں نہیں لگے پھر
اصل وچ ہو رہے اے گل وچ ہو رہے ہاں جی ایویں نہیں ہے جی کیوں جی سانو کامیابی بھی ہوئی اور راجہ ظفر الحق کی رپورٹ یہ حضور بھی لکھا رب کا شکر ہے اسی ساڈا تیر نشانے تے لگیا ورنہ قیامت تک لوگا کہنا سی فیض آباد والے ظلم کیتا ایک مجرم نہیں سی انہوں مجرم بنا کے آئے راجہ ظفر الحق کہندا ہے زید حامد ہی مجرم ہے آؤ جی ساڈا ہی کام اسی بے گناہ نہیں نپیا ہاں جی انہاں کہا جی یہ مجرم ہے تہاڈا آنا بھی ضروری سی اے استعفا لینا بھی ضروری سی تہاڈا فائدہ بھی کمال دا ہاں انہوں نے کیا تہاڈا کرنا بھی بالکل صحیح ہے راجہ آخر اسی کہنا راجہ بس کر کی کٹڑے قبرہ تیریاں ٹنگان استعفا دے کے آ جا لبیک جدو تو کہنا اسی صحیح میں غلط نہ ضرور کھڑا ہو رہی بڑھیا ہوں آخری ہڈیاں تو کی کمانیاں نون لیگ بس کر ہاں نواز شریف کے منہ تے تھوک ہاں جی نون لیگ کے منہ تے تھوک کے کہے ہم اور طرف جاتے ہیں تو اور طرف جا کیا جی ہاں بس میں تنو یہ دعوت دینا جی تو اتنی سچ بولیا اگلا سچ یہ بھی یہ با کہ لبیک میں شامل ہوئے ہاں اپنی قبر بھی خوش کر لے اتنا جب پوچھا جائے گا تو یہ تو کہہ سکے گا نا حضور میں آپ کی ختم نبوت کی خاطر نون لیگ تے تھوکیا سی جتنے ہونا جو کوئی چمچے ویسے میرا ہونا تو چمچہ کوئی تقریر سن نہیں سکتا ہو سکتا کوئی جائزہ لین آیا ہوئے میری تقریر صرف محمد عربی دا غلام سن سکتا توجہ توجہ میری تقریر وہی سن سکتا جنہیں اپنی ماں کا پورا دودھ پیتا میری تقریر وہی سن سکتا جنہیں ماں نے لوری دیتی ہوئے صدقے یا رسول اللہ بالکل یہ تسا علیحدہ بات ہے تسا مولوی نہیں بنے میں مولوی بن گیا تھوڑی ماما بھی صدقے دی یا رسول اللہ دی لوری دیتی تے میری ماں تے جدوں دا میں ہوش سنبھالیا اور صدقے یا رسول اللہ ہی کہتی سی ہاں بالکل میں اپنی ماں دے کول نہیں کوئی اور گل سنی جدوں بھی کوئی میں جدوں غصے ہو جانا نا فلانا یہ گل کردا مینوں کہندے سن مولوی حافظہ تو جلا شان والے دی شاناں لینیاں تو ایویں پریشان ہوندا رہنا تو ویکھی تے صحیح ہوندا کہ پڑے ہوئے چھڑے کوئی نہیں سن بالکل ہاں پڑے ہوئے کوئی نہیں سن لیکن گل نہیں ہوئی جی کرتے سن بندے تو دھوں کٹ دے ہاں بالکل ہاں جی کہندے سن جنے گل کرن تے فیصلے ہوندے ہوندے جنانیاں دی گلاں نال فیصلے نہیں ہوندے ہاں یہ بھی کہتے ہوندے ہاں جنے دی گلاں نال فیصلے ہاں جی بالکل ہے پکی گل ساری زندگی میرے خیال ہے انہوں نے کوئی اگر اسی انہوں نے کھان دا حساب لائیے نا تے ساری زندگی انہوں نے کھان دا بھی اسی حساب لا سکتے ساری زندگی انہوں نے کھادا بھی نویں کپڑے بھی نہیں ساری زندگی پائے اپنے رشتہ داراں دے لکھے پائے جدوں دیاں بڑی ہوئی پھر دیاں دے پائے نواں سوٹ بھی ساری زندگی انہوں نے نہیں پائے سونا پانا تو دور والی جدوں روٹی پکڑ لگتی سی کہندے سن میرے دل کوئی نہیں یہ جدوں سارے کھا رہے سن میرا چھوڑے بچ جاندا سی پھر وہ کھاتا اقبال کہندا سیرت فرزندہاز امہات اور جوہر صدق و صفاز امہات اقبال کہندا ماواں دیاں سیرتاں پتراں وچ جاندیاں کیوں جی میری روٹی کا حساب منگتے ہو کیوں جی ہاں میری روٹی کا میں تو جناب لاہوروں چلیا پکھر جا کے شامی ناشتہ کیتا سمجھ آئی پکھر تقریر کی تھی مغرب تو بعد اتو چلیا فتح جنگ آیا میں جناب فتح جنگ کے نیڑے میرے چار پہلے موجود سی میں منڈے نو کیا تندور تو دو روٹیاں نپ لیا ایک روٹی میں چار رن کھاتی پھر فتح جنگ تقریر کی پھر سویرے میں گجرات آ گیا میرے بارے میں پوچھتے ہو کہ مولوی خادم کھاتا کہاں سے گل سمجھ آئی میں تو اچار کھا کے جناب بکروں لے کے گجرات تک سفر کر لینا گل وچ اے ہو رہے کیوں جی سکھر تو چل کے پکھر پکھر تو چل کے فتح جنگ تو چل کے گجرات پھر بھی تھکاوٹ نہ ہوئے ہاں گجرات تو پھر لاہور پھر جناب تھکاوٹ نہ ہوئے گل تو وچ ہو رہا ہے کہ نہیں سب فضلاں تو ڈنگے ٹرتے سپاں نوں کوئی ڈنگ نہیں ہوندے سب فضلاں تو ڈنگے ٹرتے سپاں نوں کوئی ڈنگ نہیں ہوندے آراں نال پچھاتن چگلاں دے سر سنگ نہیں ہوندے اس واسطے یہ بات پوری دنیا سن لے یہاں بھی مخبر چغل خور آئے بیٹھے ہم ہاں بڑے بڑے چغل خور انہاں دے قیامت والے دن نامہ اعمال کھولے جان گے یہ مولوی خادم دی مخبری کرتے میرا نامہ اعمال کی توڑا جان گے
क्या ही ज़ौक़ अफ़ज़ा शफ़ात है तुम्हारी, वाह वाह। मज़ीद अच्छी वीडियोस के लिए चैनल को लाइक, शेयर और सब्सक्राइब करें। शुक्रिया।